کی آکھیئی ادا کیا کھانا ہے دس اے شان مکے دا افضل ہے یا مدینے دا افضل ہے ادا کیا سن لے مینو پچھنی ہے کہ شان مکے دا بھی پڑھائے پر مینو انج لگدا رب بھی رہندا مدینے اللہ رب العالمین والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الصفا والمروة من شعائر الله إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله اللہ تعالی دی حمد و ثنا تو بعد کریم آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے نہایت ہی واجب الاحترام محترم المقام میرے بزرگوں عزیز نوجوان ساتھیوں کہ حضرت بی بی ہاجرہ علیہ السلام حضرت اسماعیل علیہ السلام دی پیاس ویکھ کے کدی صفا تو مروہ ول جاندیاں نے اور کدی واپس آندیاں نے تو اللہ نے فرمایا کہ پیارے جبریل جی مولا فرمایا حاجرہ دا آنا بھی لکھ تے او دا جانا بھی لکھ عرض کیتی یا اللہ ایدے اندر لکھن والی کیڑی گل ہے ایک ماں پہ دوڑ دیئے اپنے بچے دی پیاس دی وجہ تو ماں پہ چکر لاندیے اپنے بچے دے پیاس دی وجہ تو تے ایدے وچ لکھن والی کیڑی گل ہے فرمایا تینوں پتہ نہیں کہ اے یا اللہ اے کون ہے فرمایا اے عورت ایک نبی دی بیوی ہے تے ایک نبی دی ماں ہے ایک نبی دی بیوی ہے تے ایک نبی دی ماں ہے تے اے میری ولیہ ہے تے فرمایا تو صرف بچہ پیا ویکھنا ہے نا تو تے اسماعیل پیا ویکھنا پر میں اسماعیل دی نسل میں اپنا محبوب محمد مصطفیٰ دیکھ رہا صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا لکھ ایدہ آنا میں تے ایدہ جانا میں تے قرآن پاک دے اندر اللہ نے فرمایا ان الصفا بے شک اللہ نے فرمایا ان بے شک اتھے عقیدہ جتھے گارنٹی دئی دی ہے کہ ایک گل پکی ہے ایک گل پکی ہے ایدے وچ کوئی شک تے شبہ نہیں فرمایا بے شک اے صفا تے مروہ جڑیاں پہاڑیاں نے نا
یہ اللہ دیاں نشانیاں نے. تھوڑا جا نال بولنا ہے, اللہ دیاں نشانیاں نے. جڑے گئے نے وہ جانتے نے, جڑے نہیں گئے اللہ انہاں نوں بھی لے جائے. اچھی آمین تے آکھیا کرو. جڑے گئے نے وہ جانتے نے کہ پہاڑیاں نہیں رہیاں, وہ دی شکل و صورت تبدیل کر دیتی گئی. اسی لا دیتے گئے, ٹھنڈے گرم درمیانے پانی دا بندوبست کر دیتا گیا. برآمدے بنا دیتے گئے, سارے معاملات اتنے کر دیتے گئے. لیکن اللہ فرماندا ہے کہ اے جڑیاں نے نا صفا تے مروہ, اے میریاں نشانیاں نے. اے میریاں نشانیاں نے. اللہ کریم نے قرآن پاک کے اندر فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. اللہ کریم نے فرمایا لوگوں جڑیاں میریاں نشانیاں نے, جیڑا انہاں دا حیا کرے گا, جیڑا میریاں نشانیاں دی تعظیم کرے گا, فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. فرمایا او دا میں ظاہر بھی پاک کر دیاں گا, او دا باطن بھی پاک کر دیاں گا, او دا میں دل بھی پاک کر دیاں گا, میں انہوں پاکیزگی عطا فرما دیاں گا. عرض کی یا اللہ کنانو, فرمایا جڑا میری تعظیم میری نشانی کا حیا کرے گا, جڑا میری نشانیاں دی تعظیم کرے گا, او دا دل میں پاک کر دیاں گا. ان قرآن کہہ رہا کہ ان الصفا والمروہ من شعائر اللہ. اے صفا تے مروہ جڑیاں نے اے اللہ دیاں نشانیاں نے, اللہ دیاں نشانیاں نے. جڑے گئے وہ لمبی گل نہیں کردا, وہ جان دے نا صفا تے حاجرہ دی قبر ہے, تے نا مروہ تے بی بی حاجرہ دی قبر ہے, تے نا کوئی قدمہ دے نشان نے. پر اللہ پھر بھی فرما رہا ہے اے میریاں نشانیاں نے. عرض کیتی یا اللہ نہ اوتھے قبر ہے, نہ تیری ولیہ دے قدمہ دے نشان نے, تے نشانی کیویں؟ فرمایا میں زمانے نو دسنا چاہنا, جتھوں میرا ولی لنگ جائے میں انہوں بھی نشانی بنا دینا, تے جیڑا لنگن والی جگہ تھا حیا کر جائے او دا دل بھی میں پاک فرما دینا. فرمایا جتھوں ولی لنگ جائے او جیڑا او دا حیا کرے میں او دا دل بھی پاک کر دینا. ان ایمانداری دے نال فیصلہ تواڈے ہاتھ دے اندر ہے, او جتھوں ولی لنگ جائے او تے اللہ دی نشانی ہے, تے کتنے ولیاں دے وجود پہ حجویری دا وجود پیا ہے, جتنے خواجہ جمیری دا وجود پیا ہے, اونا جگہ دا جنابی والی کی مقام ہوئے گا, کی مرتبہ ہوئے گا. خدا دی قسم اٹھا کے کہنا جا پورے نہ پورا حج چک کر کے دیکھ لو, حج دے ہر رکن دے اندر اہل سنت دے عقیدے دی سچائی نظر آئے. حج دے جنابی والی ہر رکن دے اندر اہل سنت دے عقیدے دی سچائی نظر آئے گی. آج کئی لوگ آ کے مولا پڑھتے ہیں, آگے میں ساڑھا عقیدہ سعودیہ والا ہے, کیونکہ مسلمانہ دا مرکز ہوئے, ساڑھا عقیدہ بھی اتھوں والا ہے. میں مقدی گل مکا دیا, میں
عقیدہ نہیں ریال سعودیہ والا ہے، عقیدہ اہل سنت ہے۔ عقیدیوں کی میں کیا بڑا پیسہ سعودیہ والا ہے، سادہ عقیدہ مکہ اور مدینے والا ہے۔ عقیدیوں کی میں کیا اٹھے بھی تراویاں پڑھیاں جاندیاں نے لانا اتھے دا سوکھا ہے، لیکن جڑا جنابی والی عقیدہ ہے وہ بڑا اوکھا ہے۔ خدا دی قسم اٹھا کے کہنا پر شان مکے دا بھی بڑا ہے، شان جنابی والی مدینے دا بھی بڑا ہے، پر بغدی کل مکا دیا حج ہوتا مکے پر قبولیت دی مدینے ہوتی ہے۔ حج جنابی والی ہوتا مکے دے اندر ہے، پر وہ دی قبولیت جڑی ہے او مدینہ پاک جو دیئے بریلی دے تاجدار آلہ حضرت کشتہ عشق رسالت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالیٰ علیہ، آپ جنابی والی حج دا موقع ہے، سفر دا ارادہ ہے، آپ جنابی والی سفر کرن لگے نے۔ آلہ حضرت نے جنم والے سفر شروع کیتا، ساتھیاں نے پوچھیا آلہ حضرت حضور دی بارگاہ کے اندر عرض کیتی حضور ذرا ایت فرماؤ کدھر دی تیاری ہے؟ فرمایا ارادہ تے مدینے دی حاضری دا ہے، موقع حج دے دنیا حج تے جا رہی ہے۔ آپ نے فرمایا ارادہ تے مدینے دی حاضری دے۔ کسی عرض کی تھی مولانا دنیا حج تے جا رہی ہے، بیت اللہ دا طواف کرن جا رہی ہے، اور آپ کہہ رہے ہو کہ میں مدینے حاضری دین چلیا۔ فرمایا میں مدینے چلیا، اگو میرے آقا نے چاہیا تے مینوں حج بھی کرا دے۔ مدینے چلیا پر میرے آقا نے چاہیا تے سرکار منو حج بھی کروا دیں گے۔ میرے کریم آقا یہ جنابے والی حج بھی میرا کرا دیں گے۔ عرض کی تھی حضور سمجھ کوئی نہیں لگی کہ جا تسی دنیا مکے رہی ہے، جا حج تے رہنے، تسی آتے ہو میں مدینے جا رہا حج نہیں دے کرنا۔ فرمایا دی بارگاہ میں جا رہا سرکار نے چاہیا تے حج بھی کرا دیں گے۔ ہو سک جائے وہ جڑا حج میں کرن جاواں میرا اللہ رد فرما سکتا ہے، وہ جنابے والی انہوں رد کر دوے، میں پیسہ بھی لاواں تے حج دی ارکان بھی میں پورے کراں، لیکن وہ بڑا بے نیاز ہے، چاہے کہ میرے سارے رکانی میرا حج جڑا ہے انہوں رد کر دے، پر اے میرا یقین ہے وہ جڑا میں کرن جاواں وہ رد ہو سکتا ہے۔ جڑا حج آمینہ دے لال نے کرایا نہ ایتھے رد ہونے نہ اگے رد ہونے، نہ جنابی والی ایتھے رد ہونے نہ اگے رد ہونے۔ حضرت نے لیلہ فرمایا فرماتے نے سب سے یا تھوڑا جا ذرا ذوق بنا کے کہنا ہمارا نبی سب سے یا نبی اپنے مولا تسی میرے نالے میں کہہ دو ہمارا نبی اپنے مولا کا پیارا، ہمارا نبی اپنے مولا اپنے مولا
کر رہے ہیں شان مکہ پاک دا بھی بنائے شان مدینہ پاک دا بھی بنائے وہ جڑا بندہ جا کے مکے ایک نماز پڑھے ثواب 1 لاکھ دا مل گئے جنابی والی جڑا جا کے مکہ پاک نماز ایک بڑے ثواب جڑا ہے 1 لاکھ دا ثواب ملے گا اور جڑا جا کے مدینہ پاک ایک نماز پڑھے ثواب 50,000 دا ثواب ملے گا جڑے مکہ پاک گئے نے یہ حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا نتیجہ ہے آپ نے دعا کی تھی یا اللہ انہاں نو رزق بھی عطا فرمائی اجڑا میں اپنی عورت تے اپنا بچہ چھوڑ کے جا رہا انہاں نو رزق بھی عطا فرمائی تے لوگاں دے دل بھی انہاں ول پھیر دے جاؤ جا کے ویکھ لو پورے مکے دے اندر کسے پھل دا کوئی باغ نہیں پورے مکہ پاک دے اندر منڈی کوئی نہیں لیکن قسمے میں کوئی پھل اتھے نہیں اگدا لیکن دنیا دا کوئی ایسا پھل نہیں وہ جڑا مکیوں لبدا نہ کوئی جناب والی ایسا پھل نہیں جڑا مکہ پاک دے وچوں نہ لبدا ہوئے یہ مکہ پاک دے اندر اللہ دی خدا دی رحمت دی بارش اے مدینہ پاک دے اندر خدا دی رحمت دی بارش حضرات وطن عزیز پاکستان دے بہت بڑے عالم دین حضرت خطیب الاسلام علامہ مولانا محمد شریف نوری صاحب رحمت اللہ تعالیٰ علیہ جڑے نو دنیا تو گیا 50 سال دے قریب ہون والے نے جدوں ایک دور دے اندر راوی روڈ بنن لگا کہ انہاں دی قبر چونکہ راوی روڈ دے نال سی حکومت نے چاہیا انہاں نو قبر وچوں کڈیا جائے کدھرے ہور منتقل کیتا جائے ساری زندگی جمعے پڑھائے میرے آقا دی عزت دے گیت گائے ساری زندگی حضور دی عزت دے ترانے پڑھے 34 سال تو بعد والی قبر نو کھولنا چاہیا 7 بندیاں دی کمیٹی بنائی انہاں نو آکھیا راتی وج جن جدو 2:30 تے جنابی والی تمبو کھڑا تالا کے پوری سیکیورٹی دے حصار دے اندر اے مولانا شریف نوری دی قبر نو کھولیا جائے اے جنابی والی عالم برزخ اے قبر دی دنیا ہے نہ جانے اندر کی بنیا ہوئے گا اندر معاملہ کی ہویا ہوئے گا جو کچھ بھی مل جائے وہ فلان مسجد دے حجرے کے اندر قبر کھول کے وہ دے اندر رکھ دیو جا کے قبر اوتھے بنا دیو وہ جیڑی 7 رکنی کمیٹی بنی وہ اندر اسی انتظار کر دے رہے کناتا لائیاں شامیانے لائے رستہ بند کیتا ارد گرد پولیس کھلو گئی 70 تو علاوہ 8واں بندہ اندر نہیں آن دیتا جیڑے ملے جناب قبر تو مٹی نو ہٹایا اس کو جنابی والی پتھر لایا تے ہر پاسے خوشبو دے ہلے 34 سال تو بعد مولوی دی قبر پٹی گئی 34 سال تو بعد جنابی والی 34 مہینے نہیں اے آج بھی نوری دربار انہاں دا موجود ہے جا کے جنابی والی دنیا آج بھی آ کے دعاواں پہ کر دیئے 34 سال تو بعد جڑے بلے قبر نو کھولیا گیا ویکھن والے آندے نے خدا دی قسم ہے اساں جدوں کفن ول نظر ماری انج لگے جویں ہن رکھیا گیا انج لگے وہ جویں جنابی والی ہن رکھیا گیا ہے زمین میلی نہیں ہوتی زمن میلا نہیں ہوتا زمین میلی نہیں ہوتی زمن میلا
محمد کے غلاموں محمد کے غلاموں آپ نے جنابی والی مولانا محمد شریف صاحب دی جڑے ویلے نوری صاحب دی قبر نو پٹیا گیا تے گل ول ہوئے لکھاں ول ہوئے تے گل والیاں نو گل رڑک جا سچا تے سینے اگ پھڑک جاندی مجنوا ہمارے وچ جگنا دے تے تار لیلا دے پنگلے کھڑک جا دی سردار سایہ جب مر جائے آقا دی اڈی کی اندر پھر آوے سونا تے لاش بھی پھڑک حضرات تو جنابی والی میں بات عرض کر رہا سردار سایہ مر جائیے آقا دی اڈی کی اندر پھر آوے یار تلاش بھی حضرات تو میں بات عرض کر رہا مکہ پاک دی اندر میدان عرفات خیمے میں مار کے دو عورتاں جنابی والی بیٹھ کے گلاں پئیاں کر دیا نے وضو کرن لگیا گلاں شروع کر دتیاں لیکن نوجوانوں ایک مسئلہ یاد رکھنا اے جب وضو کریے گلاں نہیں کری دیاں او دا ثواب ضائع ہو جاتا ہے اے سارے دا سارا ثواب ظاہر ہو جاتا ہے کیونکہ میرے کریم آقا نے فرمایا جب میرا امتی وضو کر دے چار فرشتے ایک چادر لا کے وضو کرنے والے کے اتے تان کے کھلوتے رہتے ہیں چار فرشتیاں نے چار کونے پھڑے ہوندے نے جدو بندہ وضو کر دے اور رحمت دی چادر جناب فرشتے چار تے کونے بھی چار تے نبی دے یار بھی یار نے اے فرشتے کونے جنابی والی پکڑ کے کھڑے ہوندے نے جدو بندہ وضو کر دے فرشتے چادر لے کے کھلوتے نے ایک گل بندہ وضو دے دوران کرے گا فرشتہ کونا چھٹ کے منہ دوجے پاسے پھیر لیتا ہے دوجی گل کرے گا فرشتہ کونا دوسرا بھی چھٹ جائے گا منہ دوسرے پاسے تیجی گل کرے گا فرشتہ تیسرا بھی ٹر جائے گا چوتھی کرے گا فرشتے چادر پیٹن گے واپس ٹر جان گے وضو ہو جائے گا لیکن ثواب جاندار
لیا ثواب ختم ہو گیا وہ جتنے وضو جڑا اللہ دی رضا دی خاطر تے مدینے والے دے دسے طریقے دے نال کیتا خدا دی رحمت بکھری ملے گی فرشتیاں دی سلامی بکھری اس واسطے چھوٹیاں چھوٹیاں گلاں انہاں دا دھیان رکھیا کرو انہاں مسئلیاں نو مد نظر رکھیا کرو مرحوظ خاطر رکھیا کرو حضرات تو میں بات عرض کر رہا افسوس دے نال کوا بندے نو کال آ جائے تے لگے سنن نال دا بندہ گل کرے میں ٹھڈے پیندیاں وی ویکھے نے تے مکے پیندیاں وی ویکھے نے لوکاں نو ماردیاں وی ویکھیا ہے تے گل پیندیاں وی ویکھیا ہے آکھے کہ کھلو جا تینوں پتہ نہیں میری کال آئی ہے تو اگوں بولدا جانا ہے تو اگوں گلاں کردا جانا ہے نہ جانے او کال کرن والا کون ہے او دی حیثیت کی ہے کاش کہ رب تے بلاوے دی واری وی تینوں ایہی غصہ آوندا رب تے بلاوے دی واری وی تیری غیرت جاگ جاندی تیری غیرت عذاب دی واری سو گئی کال دی واری تیری غیرت جاگ گئی اللہ دا بلاوا آیا تیری غیرت ایمانی نہیں جاگی تو خاموش نہیں ہویا تو مشین بند نہیں کیتی تو گھر دا کام نہیں چھوڑیا تو اپنی گفتگو نہیں چھوڑی اپنے معاملات نہیں چھوڑے لیکن کسے دنیا دار دی کال آئی ہے تو لوگاں دے گل بھی پہ گیا لوگاں دے معاملات بھی کیتے میرے کریم آقا ایک دن مدینہ پاک دے اندر سرکار دے کول عورتاں دا مجمع موجود ہے میرے آقا عورتاں دے نال خطاب کر رہے مگر افسوس میں لیا تو آپ جمعہ پڑھنا آ گیا ہے لیکن ماں بہن بیٹی بھی ضرورت بھی نہیں دیتی کہ آپ مسجد کے اندر کدھر پردے والی جگہ پہ بیٹھ کے اللہ دا قرآن سنیا نبی پاک دا فرمان سنیا تو نہیں بولیا وہ بازار گئی تو خاموش رہیا وہ جنابی والی میرج حال چ گئی تو خاموش رہیا رشتہ داریاں جوڑن گئی تو خاموش رہیا رشتہ داریاں توڑن گئی تو نہیں بولیا رشتہ داراں ول گئی تو نہیں بولیا محلے داراں ول اعتراض نہیں لیکن افسوس نال کہن لگا مسجد خالی پئیاں نے یہ عورتاں گھراں دے اندر گھر برباد ہو رہے ہیں اودی وجہ میں گھر تاں برباد ہو رہے ہیں کہ عورت نو مسئلے دا نہیں پتا کہ میں اولاد دی تربیت کیویں کرنی ہے اپنے بندے دا حیا کیویں کرنا ہے اپنے بندے دا مقام کیویں سمجھنا ہے اے دا عورت نو پتہ ہی نہیں او دے اندر قصور مردا تیرا ہے تو انو مسئلے تک لے کے نہیں آیا میدان حشر دا ہوئے گا فرشتے تیرے گربان تو پکڑن گے آگے کہن گے دس کا بیٹی تیرے ماں ایسی اے بہن تیرے ماں ایسی اے عورت تیرے ماں ایسی کتنا دین سکھائی کتنا قرآن سکھائی اگر تیرے نال دا ساتھی تیری وجہ تو جہل رہ گیا اگر تیرے نال دا ساتھی تیری وجہ تو دین نہ سکھ گیا تیری نماز کم نہیں آئے گی تیرا روزہ کم نہیں آئے گا تیری عبادت کم نہیں آئے گی تیری عیادت کم نہیں آئے گی آؤ پہلیوں جب اہل سنت دے اجتماع ہوتے نے میں نہیں کہہ رہا کھلیاں جگہ تے لے کے جاؤ میں یہ دے خلاف نہیں کہہ رہا کسی پیر کے بوئے تے لے کے جاؤ میں نہیں کہہ رہا کسی عورت نو ڈائریکٹ کسی مولوی کو دم کران لے کے جاؤ نا نا میں اوتھے کہہ رہا جتھے پردے لائے تمام عورتاں نو نال لے کے آؤ پردے دے اندر بٹھاؤ تاکہ اللہ دا قرآن سن سکے مدینے والے دا فرمان سن سکن جدوں اجتماع ختم ہوئے مرد مدینے والے دے نوکر بن دے نظر آن تے عورتاں سیدہ دیاں خادمہ بن
تمہیں بات عرض کر رہے ہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام سرکار نے عورتوں کے نال خطاب فرمایا میرے آقا نے فرمایا بی بی جدوں اذان ہوے چپ کر کے سنیا کرو یعنی دنیا دیا گلاں نہ کریا کرو آقا کی کریے فرمایا اذان دا جواب دیا کرو چلو چلو اج کیڑا کیڑا ارادہ کر دے ذرا توجہ دے نال اج اذان دے نال میرے آقا نے فرمایا اذان دا جواب دیا کرو عورتاں نے عرض کی تھی آقا کیویں فرمایا دیکھو مؤذن آکھی اللہ اکبر تسی بھی نال آکھیا کرو میرے آقا نے فرمایا بیبیوں وہ جڑا تواڈے وچوں اذان دے نال اذان دا جواب دے گا 1 لاکھ نیکیاں اللہ اذان دے جواب دینے چتا فرمائے گا سارے کہہ دو سبحان اللہ زبان اللہ دے نام تے کم کر دی ہوئے کہہ دو گونگے بندے نو میں نہیں آکھیا ڈٹ کے ذرا کہہ دو سبحان اللہ میرے کریم آقا نے فرمایا وہ دربار صحابہ نو پتہ چل گیا کہ آقا نے فرمایا ہے جڑی عورت اذان دے جواب دے نال اذان دا جواب دے گی 1 لاکھ نیکیاں ملن گیا سرکار دی بارگاہ دے اندر صحابہ نے عرض کیتی سونیا انہاں نوں 1 لاکھ نیکیاں ملنیاں نے تے آقا ساڈا کی بنے گا میرے آقا نے فرمایا صحابہ عورت دا حصہ ہے تے مرد دا ڈبل ہے عورت اذان سنے نالے جواب دے لاکھ نیکیاں ملن گیا تے جے بندہ اذان دے نال اذان دا جواب دے اللہ 2 لاکھ نیکیاں عطا فرمائے اللہ جنابی والی 2 لاکھ جڑیاں نے وہ نیکیاں عطا فرمائے گا تو میں بات عرض کر رہا عرفات دے پار میدان عرفات دے اندر خیمہ تے خیمے دے بار وضو عورتاں پیاں بیٹھ کے کرن تے آپس وچ گلاں پیاں کرن ایک آندی امی بہنے دس تو مکے بھی گئی ہے تے مدینے بھی بول بول مکے بھی گئی ہے تے مدینے بھی یہ 10 ذرا مکہ سونے یا مدینہ جنابی والی اے مکہ سونا یا مدینہ سونا اے ذرا دا سنیا کہ بی بی وضو کرتے آن دے نال اے کھیڑی کھیڑے پا دیتائی اے کھیڑے معاملات دے اندر اللہ دی عزت دی قسم کھا کے کہنا او ساکیہ پہنا کوئی تو سوال ایسے ہوندے نے او جنہ کا جواب بڑھائے کھائے ہوندے ایک کہڑا سوال کر دیتائی مکہ بھی آلائے تے مدینہ بھی آلائے شان مکہ دا بھی بڑھائے تے شان مدینہ دا بھی بڑھائے انہیں آکھیا نانا پہن اے میرے سوال دا جواب نہیں جواب دے میرا مطلب ہے نہیں جو تو پہی سمجھنی ہے نہ میں شان مکہ دا کٹانا چاہنی ہاں نہ میں شان مدینے دا کٹانا چاہنی ہاں اے میری دل نے جو سوال اٹھیا ہے خیال دماغ چاہے کہ میں دلوں پوچھ لیا ہے ادھا ذرا جواب دے انہیں کیا کیا کھئی انہیں کیا کھنا ہے 10 اے شان مکہ دا افضل ہے یا مدینے دا افضل ہے انہیں کیا سن لے منو پوچھنی ہے کہ شان مکہ دا بھی بڑھائے پر بھی مجھ لگتا رب بھی رہتا مدینے جنہوں سمجھ آئیے پورے ایمانداری نہ کہہ دو سبحان اللہ اندر بار بہن والے یا اللہ جنہ شان مکہ تے مدینہ سن کے اچھا سبحان اللہ یا کہ انہوں جلدی حاضری نصیب فرماؤ کہہ دو ذرا سبحان اللہ اچھا ذرا کہہ دو سبحان اللہ
لگتا ہے شان تے مکے دا بھی بڑا ہے انج لگتا ہے وہ جی میں رہندا ہے وہ بھی جناب والی آخیا رہندا ہے وہ بھی مدینے دے اندر ہے جناب والی مکہ پاک دا بھی مقام بڑا پر دوست جان دے مکے پاک کے اندر جڑے لوگ نے وہ بڑے پاک تے بڑے چنگے کیونکہ میرے آقا دی جنم دا ہے یہ جگہ کہ جنابی والی وہ شہر ہے جتھے میرے آقا نے جنم لیا یہ جگہ جتھے کملی والا بچپن میں چلدا پھردا رہیا یہ گلیاں جتھے بلال نو مارا پڑدیاں رہیا یہ بازار نے جتھے مدینے دے تاجدار دے پیچھے لوگاں نے پتھر بھی لے کے بچے ڈرائے نے انہاں لوگاں دی ذرا طبیعت تھوڑی جہی سستے جڑے مکہ پاک وچ رہندے نے پر مدینہ پاک دے لوگ اے بڑے مہمان نواز نے اے بڑے پیار کرنے والے نے وچ جا کے بندے نال محبت ونڈن والے نے اللہ دی قسم جڑا تر جائے اونوں سمجھ آ جاندی ہے میں نبی دے مدینے آ گیا میں نبی دے شہر وچ آ گیا آؤ ذرا سنیا جے ایک بندہ کہندا ہے میں مدینہ پاک گیا آندا مینوں بھوک لگی ہوئی ہے تے میں بڑا پریشان ہاں آندا میں کیا میں کسے ہور اگے ہاتھ پھیلاواں اے میرے آقا دی توہین ہے کہ میں مہمان کملی والے دا تے پورا میں دنیا دار دا کھڑکاواں آندا میں روضہ پاک ول ویکھیا تے ہاتھ جوڑ کے آنا آقا بھوک لگی ہے آقا پیاس لگی ہے آقا بھوک لگی ہے میں آپ دے شہر دے اندر آقا میں آپ دا مانگتا میں آپ دا مانگتا میں آپ دا فقیر اے وتوہا دے مکھڑے والے اے ولیان دیاں زلفاں والے مازاق دے نैنا والے سونیا میں آپ دے در تے آیا آپ دے شہر وچ آیا مینوں بھوک بڑی لگی ہے آندا کرلا مار دیا اکھ لگی مدینے والا تیر کرا آندا جڑے میں اونچا میرا یار کہہ دو سبحان نیڑے نیڑے گونگے بیٹھے ہو یار تسی بھی بولیا کرو ڈٹ کے اونچا کو سبحان اللہ جڑے ویلے مینوں آقا دا دیدار ہویا سفنے اندر اے مینوں ماہی ملیا اے تے گل وچ پانیاں اوے سفنے اندر مینوں ماہی ملیا اے تے گل وچ پانیاں اوے دردی ماری اوے اکھ نہ کھولا متے پھر بچھڑنا آندا اکھ لگی ہے میں ویکھیا میرے آقا میرے لئی کھانا لے کے آیا میرے آقا میرے لئی کھانا لے کے آ رہے نے فریاد امتی جو کرے حالے زہار میں فریاد امتی جو کرے حالے زہار میں فریاد امتی جو کرے حالے زہار میں ممکن
بشر کو خبر نہ ہو ادھر میں پڑنا ماریا ادھر میرے آقا میرے لیے کھانا لے کے آ گئے آتے میں کھانا سرکار کو لیا اتی روٹی میں کھاتی ہے اتی میرے ہاتھ بھی اندر ہے آتا اتی روٹی کھا کے میں رج گیا اتی میری ہاتھ بھی اندر ہے میری آنکھ کھل گئی میں جڑے میری آنکھ کھلی کہ میں عجیب منظر میں کیا ہاتھ میرا جڑا ہے روٹی دے نال بھریا ہوا ہے ہاتھ میرے نے روٹی پکڑی ہوئی ہے پیٹ میرا روٹی دے نال بھریا ہوا ہے اندر روٹی میرے ہاتھ دے اندر او دے میں لقمے کیتے لوگاں نوں واجا مار مارانا او آؤ تسی اج لنگر کھان آئے ہو کسے نوں امیر پیا کھواندا ہے کسے نوں فقیر پیا کھواندا ہے کسے نوں وزیر پیا کھواندا ہے آؤ اج دا لنگر میں لے کے آیا اے ڈائریکٹ رب دا حبیب پیا بندہ مدینہ پاک جان لگا تو آگے جیسے کاشک راہ من کے کھلو گیا آجا دیوانے مکہ پاک جا رہے مدینہ پاک جا رہے جدو آقا دی بارگاہ وچ جاویں سرکار دیا جالیاں دے سامنے کھلو کے میرا بھی سلام آکھی تے آکھی یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ پڑھو آنکھی ذرا جا کے یا نبی سلام علیکہ چلو جنابی والی ذرا اکھاں بند کرو تے اسے تصور دے نال ذرا پڑھو کہ اسی سرکار دے روضے دے سامنے کھلوتے ہیں سرکار دے روضے دیاں جالیاں دے سامنے آیا آواز آئے یا نبی سلام علیکہ یا رسول سلام آواز نہیں آئی یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ ڈٹ کے آنکھوں ذرا صلوات اللہ ایک عرش کی معراج آواز آئے ذرا عرش کی معراج آلے دو جہاں کے راج آلے دو جہاں کے راج آلے آسیوں کی لاج والے آسیوں کی لاج والے آسیوں کی لاج والے عرش کی معراج والے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ آواز یا حبیب سلام علیکہ یا حبیب سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ انہیں کہا چلے ہیں انہیں کہا بالکل چلے انہیں کہا حضور دی بارگاہ جو سلام دیں گے
जनाबे वालियों ने आख्या सरकार दी बारगाह दे अंदर जेड़े मिल जावे जाके मेरा सलाम दवी कहन लगा आका दी बारगाह दे अंदर मेरा सलाम देना सिर्फ आका दी बारगाह दे अंदर नहीं बल्कि अबू बकर नूं भी सलाम दई जेड़ा बोल सकदा है जरा कह दो सुभान अल्लाह सदीक अकबर नूं भी मेरा सलाम देना ए फारूक आजम नूं भी मेरा सलाम देना आंदा मैं मदीने पाक विचों चलिया जेड़े वेले आंदा मैं घरों चलिया मैं मक्का पाक गया मक्का पाक तो मैं मदीने पाक गया आंदा मदीने पाक मैं पहुंचिया उत्थे जाके मैं सारा कुछ भूल गया मैनूं कुछ भी याद ना रहा आंदा जेड़े वेले सफर पिछाणु टुरिया सफर शुरू होया मैं अपनी सवारी लई समान ते रखिया मैं टुरिया ते याद आ गया तेरी ने आखिया सी जाके आका दी बारगाह दे अंदर मेरा सलाम देना है सदीक अकबर नूं सलाम देना है हजरात तो मैं बात कर रहा जेड़े वेले जनाब वाली मेरे करीम आका अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामों आंदे मैं कितना सफर कर लिया अद्धा सफर करके मैं वापस तुर पिया ते मैनूं ख्याल आ गया कि मैं अपने बेली दा पैगाम ही नहीं दिता सरकार दी बारगाह दे अंदर जाके मैं सलाम ही नहीं दिता आंदा मैं बेलियां नूं खिला लिया आखिया मेरी सवारी भी ले जाओ मेरा सामान भी ले जाओ मेरा सामान भी ले जाओ ते मेरी सवारी भी ले जाओ मैनूं जेड़े दोस्त ने पैगाम दिता सी ओ मैं सरकार दी बारगाह दे अंदर मैं दे के पिया होना वा तुसी सुन जाओ अल्लाह चाहे ते मैं मक्के रल जावांगा वापस गया हुजूर दे रौज़े ते जाके सामने खलो गया ते खलो गया ते बददुआ दे मुखड़े वाले ए बंदे नतीजा जुल्फा वाले आका फलान नौकर ने रो रो के आपनु सलाम भेजिया दे आका सदीक अकबर दी बारगाह चुनी फारूक आजम दी बारगाह दे अंदर भी सलाम भेजिया है ए बददुआ दे चेहरे वाले ए सलाम देंदिया देंदिया ओदी अख लग गई एक अख लगी बख्तर दा सितारा चमकिया उमर भी आ गए अबू बकर भी आ गए आमीना दा लाल भी आ गया मेरे करीम भी आ गए जुनाब सदीक अकबर ने हाथ जोड़े आका आज नौकर आज दीवाना जरा एडी दूरों दुबारा सलाम देना है एडी दूरों पैगाम देना है आंदा मेरे आका ने इंज करके पावा खोलिया सरकार दे नाल लाया आंदा मैं आका दे सीने दे नाल लगा फिर किनू नहीं पता कि मैं फरशा से लगा फिर आका ने मेरे अपने सीने दे नाल लाया मैं रो के आना आका अबू बकर पाक नूं भी उन्हें सलाम दिता है उमर पाक नूं भी सलाम दिता है आप नूं भी सलाम दिता है आंदा आका ने प्यार दिता ते मैं माड़ी जई गर्दन झुकाई हुजूर ने फरमाया ओ दीवाने आ गर्दन क्यों झुकाई आका एक ख्याल आ गया है फरमाया ख्याल तेरा आया है आका मैं सवारी दे के भेज दिता है सवारी भी टुर गई है सामान भी टुर गया है रिश्तेदार भी टुर गए यार भी टुर गए सफर बड़ी दूर है आका मैं जावा किवे मेरे आका ने फरमाया हाथ मोहम्मद के हाथ सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका ने फरमाया लिया हाथ मेरे हाथ के अंदर दे सरकार ने जन्म में हाथ पकड़िया
آقا نے فرمایا